ساری دنیا دے دانشور، دیندار، سیانے بیانے سارے 14 فروری نوں ویلنٹائن ڈے، جیہڑے دن دا ناں اے محبتاں ونڈن دا دن، اوہنوں برا کہہ رہے نیں، اوہنوں تنقید دا نشانہ بنا رہے نیں۔ میں کہنا کہ ایس دفعہ 14 فروری مناواں گے، محبتاں ونڈاں گے، پورے بھر نال 14 فروری مناواں گے، ضرور مناواں گے۔ لا دیو فتوے، کر لو سدھیاں بندوقاں میرے ول جی، اویس گھمن سیالکوٹی نے کہہ دے کہ اسیں 14 فروری مناواں گے، محبتاں ایہہ اوہ۔ جی ضرور، گل اوہدی پوری سنیو جے کہ دین اسلام دے وچ Father Day, Mother Day, Brother Day, Valentine Day, ایہہ سارے ڈیواں دا تعلق دین اسلام دے نال بالکل نہیں۔ اگر ایہناں دیاں کڑیاں ملدیاں نیں نا کتے جا کے، تے کرسچن مذہب دے نال، کرسچن مذہب دے نال ایہہ ساریاں کڑیاں ملدیاں نیں۔ دین اسلام نال ایہناں ڈیواں دا کوئی تعلق نہیں۔ ساڈے مذہب دے وچ ہر دن فادر ڈے، ہر دن ماں دا دن، ہر دن بھرا دا دن، ہر دن محبتاں ونڈن دا دن، ہر شام سویر محبتاں ونڈن دے۔ توجہ ہے میری گل ول؟ اسیں اک دفعہ موٹر سائیکل تے سفر پئے کردے ساں، جاندے ساں پئے کتے، تے ساڈے اگے اک موٹر سائیکل سی۔ اوہ موٹر سائیکل جیہڑے ساڈے اگے سی نا، اوہنے منڈے نے گڈی لائی موٹر سائیکل اک رکشے پچھے۔ اوہ رکشے دے وچ اک لڑکی بیٹھی سی، اوہنے نقاب تھوڑا جیہا سرکایا ہے، ایہہ اوہدے پچھے پچھے اوہنوں نمبر دین دے چکر چ سن۔ لیکن ایہہ جیہڑا موٹر سائیکل والا سی نا، جیہڑا رکشے والی دے پچھے لگا سی، ایہہ موٹر سائیکل والے دے پچھے وی بیٹھی، پتہ نہیں اوہدی سسٹر سی، اوہدی بھین سی، یا مطلب اوہدی بیوی سی، یا کی لگدی سی، اس گل دا سانوں نہیں پتہ۔ ہن اوہ جیہڑی ایہدے پچھے بہائی اے نا، آپ رکشے والی نوں نمبر دین دے چکر دے وچ، لیکن جیہڑی ایہدے پچھے بیٹھی اے نا، اوہ پچھے جناب والی سارے سینتاں، ہیں؟ اگا دوڑ تے پچھا چوڑ۔ اگے بڑی دفعہ گل سنا سنا کے تھک گیا کہ جو بیجنا جی اوہ وڈھنا ہی وڈھنا جی۔ اچھا، میں بڑا حیران ہویا، میں کہیا یار ویکھ کیسی بات ہے کہ بڑا اوہ راضی ہے کہ میں ایہنوں نمبر دینا ہے، لیکن اپنی جیہڑی پچھے بیٹھی اے اوہ لوکاں واسطے۔ اوہ کوئی بچی سی، کالج چوں واپس آئی نا تے آ کے اوہنے اپنے والد نوں آکھیا، ابا جی، رون لگ پئی نا، اوہنے آکھیا، ابا جی، اج میرا نا کسے دوپٹہ کھچیا۔ تے اوہدے والد نے آکھیا، پتر، اگوں کوئی نہیں کھچن لگا۔ اوہ آکھن لگی کہ میں تہانوں گل سنائی اے کہ میرا دوپٹہ کھچیا فلانے فلانے منڈے نے، تے انج ہی تسی اوہدا مطلب کوئی ایکشن لؤ گے؟ اوہنے آکھیا، پتر، میں وی نا جدوں کالج پڑھنا ساں نا، میں وی زندگی دی اک واری کسے لڑکی دا دوپٹہ کھچیا سی۔ آ جاندے منڈے کر جاندے نیں نا، آ موٹر سائیکل تے جاندیاں جاندیاں شیطانی کر جاندے نیں۔ اوہنے آکھیا، میں وی اک واری کسے دا دوپٹہ کھچیا سی، اس توں بعد نہ میں کھچیا، میرا ضمیر ایہہ گل آہندا، میرا اندر ایہہ گل آہندا، میں نہیں کیتا، میرے نال وی نہیں ہون لگا، کوئی تیرے نال وی اس توں بعد نہیں ہون لگا۔ پہلی وار سی تے ایہو ہی آخری وار سی۔ توجہ ہے؟ ساری دنیا اس گل توں واقف ہے۔ جاندیاں بجھدیاں ہویاں، بہتی لمی گل کی کرنی اے، اشارہ کافی ہوندا اے۔ ویکھو میری گل سنو، جو کرنا جے اوہ بھرنا ہی بھرنا اے۔ ہیں؟ جدوں باہر اج ایس دفعہ ویلنٹائن ڈے مناندیاں، 14 فروری مناندیاں، جدوں کسے دی بھین نوں پھل دین جاؤ نا، یا کسے رنگ رلیاں منان جاؤ، تے واپس آ کے فیر اپنی بھین نوں وی پچھ لو جے، کنے پھل اکٹھے ہوئے نیں اماں، بےبے، بھرجائیے یا دھی گھرانی، کنے پھل اکٹھے ہوئے نیں؟ جیہڑے اوہناں نے تے پچھے کوئی پھل کھلارے ہونے نا، اوہناں نے تے کسے پھل دتے ہونے۔ کڈی کوڑی گل اے، غصہ لگدا ہونا پیا تہانوں اس گل دا۔ ہائے، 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 ہائے۔ اور میں کہنا کہ 14 فروری 2020 اسیں مناواں گے، محبتاں ونڈاں گے، ضرور ونڈاں گے۔ کیوں کہ 14 فروری 2020 جمعے دا دن اے، جمعہ مسلماناں دی عید ہوندی اے۔ اسیں 14 فروری مناواں گے، عیداں کو مناواں گے، محبتاں ونڈاں گے، ضرور ونڈاں گے۔ ایہدے نال ہی ساریاں نوں سلام آخری، بس سلام آخری تے جمعہ مبارک۔